ایک مائی صاحبہ سی نبی پاک سرکار دے زمانہ شریف دے اندر اللہ تبارک و تعالی دا حکم شریف آیا ہجرت فرماو. بی بی پاک اور ہجرت فرمائی حضور دے مدینہ شریف دے اندر آئیاں نے اپنا ایک بیٹا نال لے آئیاں. جدو مدینہ شریف دے اندر حاضر ہوئیاں نے حالے نواں نواں برود سی. سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات کریم دا حالے آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے مدینہ شریف نو دعا فرما کے پاکیزہ نہیں فرمایا سی. کادے تو بیماریاں تو دکھاں تو وباواں تو نحوستاں تو جڑا شرک دی پلیتی دی وجہ نال نحوستاں چھائیاں ہوئیاں سن. پاک مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم جدو آئے نے اس وقت ایدا نام سی یثرب. یثرب یثرب دا معنی ہے مصیبتاں دا گھر، طیبہ دا معنی ہے پاک. حال پاک نبی نے اپنی دعا شریف دے نال پاک نہیں سی فرمایا. جدو بی بی ہجرت کر کے آئی ہے وبا پھیلی کھڑی سی، بچہ بیمار ہو گیا. بچہ بیمار ہوئے کچھ وقت تو بعد وفات ہو گئی ہے. سونے نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے نے. آپ نے آن کے اکھاں مبارک بند فرمائیاں جی میں مردیاں دی اکھاں بند کری دیاں. آپ سرکار نے اکھاں مبارک بند فرمائیاں. توجہ ذرا ارشاد فرمایا صحابہ نو تیار کرو، اینو کفن دفن دی تیاری کرو. کفن دفن واسطے تیار ہو گئے. کپڑا چہرے دے پائے. مائی آئیے آن کے اپنے پتر دے پیراں ولے بیٹھ گئی ہے. آکھ دیو یا مولا اللہم انی اسلمت لک طوعا. او پروردگارا میں کسے دے ڈر خوف دی وجہ نال مار کٹ دی وجہ نال مسلمان نہیں ہوئی، میں محض تیرے واسطے خوشی نال مسلمان ہوئی. اے میرے پروردگار سونیا میں بتاں نو چھڈیا ہے تے نفرت کر کے تے سونے دی توحید واسطے. اے میرے پروردگارا میں سارے کم تیری خاطر ہی کیتے نے. ہاجر کوئی لے کر رغبت میں سونے رب تیری طرف رغبت تیری محبت دی وجہ نال میں اپنا گھر بار چھڈ آئی ہوں، اپنا بچہ لے آئی ہوں تیری بارگاہ دے اندر، تیرے محبوب دی بارگاہ دے اندر. اللہم لا تشمت بیا عبادت الاوثان. او مولا کریم ہن مینوں دکھ ایہو جا دے کے تے او جڑے بت پرست دشمن نے تیرے انہاں نو خوش نہ کر. کی آکھن گے اپنا گھر بار چھڈ کے گئی ہے، پتر مرا کے آ گئی ہے. او مولا سونیا مہربانی جا فرماؤ دشمن خوش نہ کر. میں مسکین دی انہاں فریاد سن لے. یا مولا مینوں دکھ نہ دیویں. اللہ وحدہ لا شریک مولا محبوب دی اطاعت وچ کیسی حیات اونوں دتی ہے. اپنے پتر دے حیاتی دا سبب کیویں پئی بندی ہے. حالے مائی نے ہاتھ اٹھا کے منہ تے پھیرے نے، پتر نے حرک قدم ہے اپنے پیر ہلائے نے. القا ثوبہ ام وجہی کپڑا اتار کے اور سٹیا وے اٹھ کے بیٹھ گیا وے. نبی پاک جنہ چر حیات ظاہری نال رہے انہاں چر زندہ رہے. ماں دی زندگی بھی پائی سو بعد جا وفات پائی سو. پاک مدینے والے دی اطاعت دی اس نعمت ویکھ انعام ویکھ صلہ ویکھ کیسی حیاتی پہ ملتی ہے. پتر دی حیاتی دا سامان بن گئی ہے. سمجھ نہیں آئی؟
دشمن خوش نہ کر سونا میرا تو ہے میرا ہور کون ہے میں کینوں آکھاں اگلے آکھن گے اور کسی ویلے پھر بندہ کوئی درد نال گل کرے وی چاہ دے سن لیندا ویکھدا سی ایڈے درد والی بیچاری ہیں اس طرح پہ روندی آکھدی ہے مینوں میرا ہے ہی کوئی نہیں میں آئے ہاں تیرے محبوب دی بارگاہ وچ رکھ دے جا مینوں پریشان سمجھ نہیں آئی ان چاک مائی آخدی ہے ایک دم سجن ساڈا لکھی دم ویری ویری ایک دم سجن ساڈا لکھ دم ویری اساں ایک دے مارے مردے ایک دے پچھے اساں جنم گوایا گوایا جنم گوایا چور بنے در در دے لگیاں او قدر کی جان جڑے مال نہیں سر دے جڑے طالب سچے ڈر دے سبحان اللہ سبحان اللہ سمجھ آ گئی یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم حیات مل گئی ہے